کتاب قرآن مجید فرقان حمید برہان رشید کی آیات کے وچوں ایک دو مختلف مقامات تو تلاوت کیتا ہے اور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دے ذخیرہ احادیث دے وچوں چند ایک احادیث مبارکہ آپ حضرات دے سامنے پیش کر کے اپنے ماخذ ضمیر کو پیش کرنے کی جسارت کرا گا۔ احباب زیوکات، آج دا عنوان اور آج دا موضوع انتہائی غیر معمولی اہمیت کا حامل ہے۔ سارے ماحول اور معاشرے دے اندر بڑھتی ہوئی بے راہروی کو مد نظر رکھتے ہویا وقت اور حالات کی ضرورت کا تقاضا ہے بے کہ اس موضوع کو اجاگر کیتا جائے۔ زندگی گزر گئی، والدین دی عظمت، والدین دی شان، باپ دا مقام، ماں دی شان، ماں دے قدمت تھلے جنت، ہر خطیب، ہر واعظ، ہر مقرر، ہر مبلغ ببانگ دہل پیش کرتا ہے اور یقیناً اس چیز کی ضرورت ہے کہ نوجوان نسل کو والدین دی عظمت اور مقام کا پتہ ہونا چاہیے۔ میرے دوستو، جتھے اللہ رب العالمین نے اولاد دے ذمے والدین دے حقوق اور انہاں دے احترام دا حکم ارشاد فرمایا ہے، اتھے مالک کائنات جل مجدہ الکریم نے والدین دے ذمے بھی اولاد دے حقوق بیان کیتے ہیں جنہاں کو عام طور تے بیان نہیں کیتا جاندہ، خبردار نہیں کیتا جاندہ۔ عام طور تے ایک تأثر پایا جاندہ ہے، ساڈے خطبہ بیان کردے ہیں، مبلغین بیان کردے ہیں کہ والدین اپنی اولاد کے حق دے اندر کدے بھی برا نہیں سوچتے۔ یہ حقیقت ہے کہ والدین اپنی جسارت دے نال اپنی اولاد کے حق دے اندر برا نہیں سوچتے۔ اس دے نال دوسرا تاثر ہے کہ والدین اپنی اولاد کا حق ادا کرنے دے اندر کدے کوتاہی نہیں کرتے، انہاں دا حق پورا ادا کرتے ہیں۔ میں کتاب و سنت دی جدو ارکریزی کیتی ہے، مطالعہ کیتا ہے اس موضوع دی مناسبت دے نال، تے میں معذرت دے نال کچھ اس نتیجے تے پہنچیا کہ اگر ساڈے اج دے زمانے دے اس دور دے جو والدین نے اگرچہ شاید کچھ گلاں تلخ محسوس ہون تے میں ابتدائی پیشگی معذرت عرض کرتا، لیکن سماج دی اصلاح واسطے یہ چند ایک ضروری گلاں ہیں۔ جی اگر آپ والدین اپنی اولاد دے پورے حقوق ادا کرن جویں کہ قرآن اور سنت اور شریعت کے اندر حکم ہے، اگر ہر والدین اپنی اولاد دے اس منہج دے حقوق ادا کرنے والے ہو جان تے ساڈے سماج دے وچوں 50% بلکہ 80% برائیاں دا خاتمہ ہو جاوے اور ساڈا معاشرہ اور ماحول اور سماج ایک جنت نظیر بن جائے۔ ہن گل ہے وے یہ حقیقت ہے کہ والدین اولاد واسطے برا نہیں سوچتے۔ ہر والدین کو اپنی اولاد کے نال محبت بھی ہے، پیار بھی ہے، انس بھی ہے، تعلق بھی ہے، خون دا رشتہ بھی ہے، شفقت پدرانہ بھی ہے، ماں دی ممتا بھی ہے، لیکن والدین دے ذمے اولاد دے حقوق ہیں کیڑے کیڑے اس کا کہ شاید والدین کو ہی پتہ کوئی نہیں کہ ساڈے ذمے کیڑے کیڑے حقوق نے اور اسی اپنی اولاد دے نال کی برتاؤ کرنا ہے، کیویں انہاں دی تربیت کرنی ہے۔ جے اگر پتہ چل جاوے تو پھر یقین دے نال میں کہہ سکنا کہ والدین اس چیز کا خیال کرن گے اور اپنی اولاد دے پورے حقوق ادا کرن گے۔ اس واسطے
میرے اج دے خطبے دا موضوع ہے تربیت اولاد کہ اپنی اولاد کی تربیت کس طرح کرنی چاہیے اور اولاد دے کیا کچھ حقوق مالک کائنات نے والدین دے ذمہ عائد کیتے ہیں۔ جے اگر والدین اولاد دے پورے حقوق کر ادا کرن تے پھر کسے پیو دے دروازے تے کوئی علامہ لے کے نہ آوے کہ میاں تیرے پتر نے اے کچھ کیتا ہے، انہیں ساڈا نقصان کیتا ہے، انہیں چوری کر لئی ہے، انہیں یہ کر لیا وہ کر لیا، بغیر ذالک کا گال کٹی ہے، برا بھلا کہ ہے۔ والدین دے ذمے کیا حقوق نے اولاد دے؟ علماء نے لکھی ہے کہ سب تو پہلا حق ہے کہ اپنی ہومن والی اولاد واسطے اچھی ماں دا انتخاب کرنا، اور اگر بائی دا وے اس دے اپوزٹ ہے تے اپنی ہومن والی اولاد واسطے اچھے باپ دا انتخاب کرنا، یہ جانبین تو حکم ہے۔ اللہ کریم قرآن مجید ارشاد فرماتا ہے ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما، کہ رب العالمین تیری بارگاہ دے وچ التجا کرنے ہاں کہ سانو ساڈے ازواج دے وچوں اور ساڈی ذریت یعنی اولاد دے وچوں یا اللہ سانو اکھاں دی ٹھنڈک عطا فرما۔ ہن اس آیت کریمہ دے اندر یہ دعا عموماً نماز تو بعد بھی پڑھی جاندی ہے۔ اس دعا دے اندر تین چیزاں دا تذکرہ ہے۔ رب دے کولوں سوال کیتا جا رہا ہے، منگیا جا رہا ہے کہ یا اللہ سانو عطا کر، کی عطا کریے؟ قرۃ اعین، سانو اکھاں دی ٹھنڈک چاہیے۔ کتھوں چاہیے اکھاں دی ٹھنڈک؟ من ازواجنا و ذریاتنا، پہلے والدین دا ذکر ہے، بعد دے اندر والدین دے وچوں ہون والی اولاد دا ذکر ہے۔ تین چیزیں ہو گئی ہیں، ازواجنا و ذریاتنا قرۃ اعین۔ ہن ساڈے کول غلطی کیڑی ہوندی ہے کہ سانو قرۃ اعین تے چاہیے، اسی چاہنے ہاں کہ اولاد ساڈی تابعدار ہوے، اولاد ساڈی فرما بردار ہوے، اولاد نیک ہوے۔ مولوی صاحب دعا کرو بچے نیک بن جان۔ بچے نیک کیویں بنن گے؟ پہلے دونوں سٹیپ اسی چھوڑ جانے ہیں۔ پہلے دونوں سٹیپ کینے؟ من ازواجنا و ذریاتنا، اولاد واسطے جے اگر تو ایک صاحب خانہ بننے آنا ہے تو انہاں واسطے اچھی ماں دا انتخاب کر۔ جے اگر تو اپنے سہاگ کو بساؤن والی میری دھی ہے، میری بہن ہے، تو پھر تیرا فرض ہے کہ اپنے والدین اپنے بزرگاں دی سرپرستی دے اندر رہدے ہویا اپنی ہون والی اولاد واسطے اچھے باپ دا انتخاب۔ یہ والدین دی ذمہ داری ہے کہ اپنی بیٹی واسطے اچھے شوہر دا انتخاب کرن اور اپنے بیٹے واسطے اچھی اور دیندار بہو دا انتخاب کرن، دیندار بیوی دا انتخاب کرن۔ یہ سب تو پہلی اور بنیادی کہن دا مقصد ہے کہ اولاد دے ذمے والدین دے حقوق تے ادوں لاگو ہو رہے ہیں کہ جدوں اولاد جوان ہوئی ہوندی ہے، بالغ ہو رہی ہے، لیکن والدین دے ذمہ جڑے اولاد دے حقوق ہیں انہاں دے جمن تو بھی پہلے عائد ہو جاندے ہیں۔ حضرت فاروق اعظم صاحب کہہ دو رضی اللہ ہو، محبت دے نال موج پا کے رضی اللہ ہو تعالی عنہ، آپ دے بارے چاہتا ہے کہ آپ مدینہ طیبہ دیاں گلیاں دے اندر پہرا دے رہے سن، حاکم وقت سن۔ ایک گھر دے وچوں آپ نے آواز سنی، آواز کی آ رہی سی کہ ماں اپنی بیٹی نو کہہ رہی ہے کہ بیٹا دودھ دے اندر پانی پا لے، تے بیٹی اگے کی جواب دیندی ہے؟ وہ کہندی ہے امی جان یہ کام میرے کو نہ کراؤ، تمہیں پتہ نہیں امیر المومنین عمر بن خطاب نے روکیا ہے کہ خبردار کوئی دودھ دے وچ پانی نہ پاوے۔ تے ماں نے جواب دیتا، وہ کہنے لگی کہ بیٹا عمر کیڑا ویدا پئی ہے، عمر کیڑا
دیتا بھی ہے۔ جدو اے گل انہیں کیتی نہ دے کے بیٹی نے جواب دیتا، وہ کہن لگی امی جان عمر تا نہیں ویکھ رہا، عمر تا خدا تا ویکھ رہا۔ سبحان اللہ کہہ دو عمر نہیں ویکھ رہا، عمر تا خدا تے ویکھ رہی ہے۔ امیر المومنین دے کنا دے وچ الفاظ پے، فوراً آپ گھر تشریف لے کر کے جاندے نے، دن چڑھیا تے اپنی گھر والی نو نال لے آ کے وہی دروازہ آپ نے لے آ کے کھٹکایا، اپنے گھر والی نے دسیا کہ کرما آلیے ہن پریشان نہ ہو، تیرے پتر واسطے میں رشتہ لب لیا ہے، ہن آ چل کے اسی جا کے گل کریے۔ گل چلی، رشتہ ازدواج ہو گیا۔ جدوں بہو دی حیثیت دے نال وہ نیک اللہ دی بندی گھر دے وچ آئی ہے نا، روایات دے اندر آندا ہے کدے کدے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ کو فرمایا کرتے سن کہ اے میری بیٹی ذرا وہ جملہ تے مینوں ایک باری سنا دے، عمر تے نہیں ویکھ رہا، عمر دا خدا تے ویکھ رہا۔ یہ ہے انتخاب، اور دیکھو اس انتخاب دی برکت کیا ہے کہ بیٹا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، اور جدوں اوتے ازدواج واسطے وہ نیک اللہ دی بندی آئی ہے نا اس گھر دے اندر، تے اسے نسل دے وچوں انہاں دی اولاد دے وچوں آگے چل کے ایک عظیم اور جلیل القدر ہستی پیدا ہو رہی ہے جس کا نام ہے جناب حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ۔ تو بات ہے کہ سب تو پہلا حق اے وے اپنی ہونے والی اولاد دا انہاں دے تصور تو بھی پہلے کہ انہاں واسطے اچھی ماں کا انتخاب کیتا جاوے، اور اتنا ضروری ہے کہ میں اس دی انتہا نہیں دس سکتا، کیوں کہ ماں دی آغوش اولاد واسطے پہلی درسگاہ ہے۔ بچے نے مسیح بعد جانا ہے، انہیں مکتب بعد جانا ہے، انہیں استاد دے سامنے زانوہ تلمس بعد دے اندر طے کرنا ہے، لیکن سب تو پہلی جڑی درسگاہ، سب تو پہلی یونیورسٹی اور سب تو پہلی جڑی تربیت گاہ ہے وہ کیڑی ہے؟ وہ ماں دی آغوش ہے۔ اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دا ایک ارشاد گرامی ہے کہ جدوں رشتہ لبن واسطے نکلو سب تو پہلے فرمایا بیکو دین ہاں، دین بیکو کہ دینداری کیسی ہے، دوسرے نمبر تے لحاسا بھی ہاں، تیسرے نمبر تے لمال ہاں، چوتھے نمبر تے لی جمال ہاں۔ ہاں جی آج اسی جناب حسب و نسب بھی دیکھنے ہاں کہ گھرانہ چنگا ہوئے، اسی مالداری بھی کاؤنٹ کرنے ہاں کہ مالداری اچھی ہوئے، اسی حسن و جمال کو بھی ترجیح دینے ہاں، لیکن جڑی سب تو بنیادی چیز ہے نا دین ہاں، وہ دے بار ساڈا دھیان ہے کوئی نہیں، بولنا ساڈا دھیان ہے۔ چند دن پہلے شور کوٹ کیمپ ایک مقام تے ایک دکان تے میں بیٹھا سا، کوئی دوست ملے، بائی دا وے اسے حوالے نال گل ہو پئی، ہاں جی رشتے دی فکر دے اندر اسی ہے گے ہاں جی دعا کرو تو نیک سبب بن جاوے، تہاڈی نظر دے وچ کوئی ہوے سانوں دسیو۔ میں کہ جی انشاءاللہ نال ساری اپنی تصدیق اپنی کہنا تعارف کراتا جی، 4.5 کلے زمین دے ہیں بھی جی، تے منڈا اے کاروبار کرتا ہے، یہ ہے وہ ہے فلاں ہے فلاں، کہ سانوں کسے شاید ہی کمی نہیں۔ میں کہ جی بزرگو ایک گل میں تہاڈے کولوں پوچھنا چاہنا، ساریاں گلاں چھڈو، مینوں یہ دسو کہ بچے دا دینی مزاج کیسا ہے، اس دی دینی اور اخلاقی کیفیت جو ہے نا اس نے ذرا روشنی پا کے میں دس دیو کہ دینی اعتبار نال اور اخلاقی اعتبار نال مذہبی رجحان کتنا ایک رکھتا ہے۔ بائنی گل سننے دی دیر سی، اللہ رحم فرمایا اسے ٹائم چہرے دے تاثرات بدل گئے، اور مولوی جی اسی مسلمان ہے گیا، اسی کافر نہیں ہے گے، اسی یعنی کہ اس سوال کو بھی آج دے سماج دے اندر ایک عیب بنا دیتا گیا ہے کہ کسی دے کولوں دینی کیفیت اور حالت بارے پوچھ لیا جاوے کہ دینی اعتبار دے نال اخلاقی اعتبار دے نال بچہ کیسا ہے، اخلاقی اعتبار دے نال بچی کیسی ہے۔ میرے دوست یہ سب
ہے جدو بچہ پیدا ہو گیا اس تو بعد اچھا اس تو پہلے اس دوران دے اندر بھی حکم شریعت دا کہ اپنے خوراک دے اتے یعنی حلال و حرام دا پورا امتیاز کرو جی اگر رحم دے اندر پرورش پان والا بچہ اگر حرام غذا دے نال پرورش پائے گا تیرا کدے تابعدار بولو کدے تابعدار نہیں ہوئے گا بچہ پیدا ہو گیا اب ہوش کے اندر آ گیا والدین کا حق ہے کہ وہ دا اچھا اور دینی نام رکھیا جائے تحلیق و تبریک یعنی جڑے پیدائش کی رسومات نے عقیقہ ہو گیا ختنہ ہو گیا گھٹی پلانا وغیرہ ذالک ہو گیا اے والدین کا حق ہے کہ اولاد کا اس معاملے دے اندر بھی حق انہاں دا پورا کیتا جائے پھر اس تو بعد جدو بچہ زندگی دے دہلیز تے قدم رکھدا ہے اور ٹرنے پھرنے دے قابل ہوندا ہے کوئی سمجھدار ہوندا ہے اس تو بعد والدین کا حق کیا ہے کہ اپنی اولاد دی دینی اعتبار دے نال اچھی تربیت کیتی جاوے جڑے ویلے بچہ جوان ہو گیا پھر والدین دے ذمہ حق ہے کہ ہن سونی جگہ اچھی جگہ دیکھ کے اس کو رشتہ ازدواج دے اندر منسلک کر دیتا جاوے ہن اس معاملے دے اندر اسی کی کچھ کرنے ہاں کس مقام تے ساڈے کولوں غلطی ہوندی ہے جس غلطی دے خمیازے دے طور تے سانو لوکاں دیاں گلاں بھی سننیاں پیندیاں سانو ساڈے دل نوں تکلیف بھی پہنچدی ہے اولاد دی طرفوں ترش روئی والا رویہ بھی برداشت کرنا پہ جاتا ہے اس مقام کیڑا ہے جتے اسی چک جانے ہاں سب تو پہلے اسی انتخاب ازدواج دے اندر اسی شریعت کو نہیں دیکھ دے اصل دین نو نہیں دیکھ دے اخلاقی حالت نو نہیں دیکھ دے بعد دے اندر پریشانیاں بڑھدیاں نے بچہ پیدا ہویا نام بھی رکھ لیا ختنے بھی ہو گئے عقیقے بھی ہو گئے سارا کچھ ہو گیا لیکن جدوں وہ بچہ زندگی دے میدان دے اندر قدم اٹھا کے چلنے والا ہوتا ہے نا اس ویلے اسی بچے دی تربیت بولو نا یہ اگر سمجھ آ رہی ہے تو یار میری گل کا نام پر جواب اسی تربیت پر بیان ہے نہیں کرتے اگر تربیت پر دھیان کیتا ہوئے تو پھر والدین دے دل کو ٹھیس نہ پہنچے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دیکھو ایک باپ اور بیٹا جھگڑا لے کے حاضر ہوئے جدو آپ نے گلاں باتاں ساریاں سن لیاں پیو دا شکوہ شکایت ایسی کہ جی میری گل نہیں مندا یہ جناب یہ کرتا ہے وہ کرتا ہے فلاں ہے فلاں ہے فلاں ہے بیٹے کو اللہ تعالیٰ نے ہمت دیتی انہیں سوال کر لیا امیر المومنین جان دی امان ہوئے کہ میں ایک عرض کرا آپ نے فرمایا ہاں جی بولو کی کہنا چاہتے ہو حضور میں نو صرف اینا دسو کہ کیا صرف اولاد دے ذمہ والدین دے حقوق ہیں یا والدین دے ذمہ بھی اولاد دے کچھ حقوق ہیں آپ نے فرمایا بالکل کیوں نہیں بھائی اولاد دے ذمہ دے ادوں آپ لاگو ہو رہے نا حقوق جدوں انہیں آ کے بالغ ہونا ہے لیکن والدین دے ذمہ تے اودے جمن تو بھی پہلے حقوق عائد ہو جاندے نے عرض کردا امیر المومنین کیڑے کیڑے حقوق نے ذرا موٹی موٹی گل دس دیو آپ نے 3 گلاں دسیاں امیر المومنین نے فرمایا ایک تے اے حق وے کہ بچیاں واسطے اچھی ماں دا انتخاب کرے دوجا اے حق وے کہ اس کی دینی تعلیم اور تربیت کا دھیان کرے یعنی دوجا اے حق وے کہ وہ دا اچھا دیا نام رکھے تیسرے نمبر تے آپ نے فرمایا کہ اس کی تعلیم اور تربیت کا دھیان رکھے اس سے ویلے اور نوجوان جھٹ کر کے قطع کلامی کر کے بولتا ہے آتا امیر المومنین یہ جڑیاں 3 چیزاں تسی بیان کیتیاں نے نا معذرت جناب تنہ دے وچوں ایک بھی حق میرے بزرگاں نے ادا نہیں فرمایا ایک فاحشہ دے نام نکاح فرمایا انہاں نے میں پیدا ہویا تے میرا نام انہاں نے جعل رکھیا جعل دا معنی عربی دے اندر ہے وے گندگی دا کیڑا
میں جڑی جگہ تے بھی جانا مینوں یہ تانا ملتا ہے۔ اور رہی بات تعلیم اور تربیت دی، میں ہوں باقر ہویا بالغ ہویا بیٹھا، لیکن امیر المومنین اس وقت تک میرے باپ نے مینوں کسی مکتب کے اندر نہیں بٹھایا، میری تعلیم کا کوئی انتظام نہیں کیتا۔ ہوں دسو میں کہڑے پاسے جاواں؟ مسلمانوں، جنہیں اولاد دے ذمہ والدین دے حقوق نے، انہیں والدین دے ذمہ بھی اولاد دے بولو کیا نے؟ حقوق واجب نے۔ اگر والدین اولاد دے پورے حقوق ادا کرنے والے ہون تے سماج دے وچوں ادھیاں برائیاں ختم ہو جان۔ جدوں ہر گھر دے اندر محمد عربی صاحب کہہ دو صلی اللہ محمد صلی اللہ علیہ وسلم دا پھریرا نظر آوے نا تے پھر کسے بات پر شرمندگی دا سامنا بھی نہ کرنا پوے۔ میرے دوست، امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے اس امر تے زور دیتا ہے۔ اولاد جدوں بھی بے رحمی دا شکار ہوندی ہے، ایک گل میں یہ بھی عرض کرتا جاواں کہ بچے دی پہلی درسگاہ ماں دی گود ہے۔ بچے دی پہلی درسگاہ کیڑی ہے؟ ماں دی گود ہے۔ اگر اس درسگاہ دے وچوں کچھ کمی کوتاہی رہ جاوے اور جوان بے رحمی دے رستے تے چلن لگے تے سب تو پہلا تانا کس کو ملتا ہے؟ وہ باپ کو ملتا ہے۔ وہ مینا کس کو ملتا ہے؟ قرآن دس رہے ہیں، میں نہیں کہہ رہا، اللہ کا قرآن ہے کہہ رہی ہے۔ حضرت بی بی مریم سلام اللہ تعالی علیہا، مریم کون؟ حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ محترمہ۔ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ کہ حضرت مریم دی والدہ سلام اللہ علیہا آپ فرماتی ہیں کہ ربا میں ایدہ نام مریم رکھی ہے، یہ پاک دامن ہے۔ کیا ہے بولو؟ او مریم کہ جس دا نام بھی مریم دا لفظی معنی ہے پاک باز، پاک دینت، پاک دامن۔ او پاک دامن ایک نبی دی ماں اور ایک نبی دی بھانجی، او حضرت مریم سلام اللہ علیہا جنہاں دے نام دے اللہ تعالیٰ نے قرآن دے اندر سورۃ مریم نازل فرمائی۔ حضرت مریم پاک دامن ہے۔ حضرت مریم کیا بولو؟ حضرت مریم پاک دامن ہے۔ لیکن جڑے ویلے جناب عیسیٰ علیہ السلام نو چاہ کے حضرت مریم سلام اللہ تعالی علیہا تشریف لے کر کے آدیا نے اپنے قبیلے دے اندر، اپنے قوم دے اندر لوکاں نے ویکھیا حالانکہ جناب مریم پاک دامن ہے، پاک دینت ہے، لوکاں نے کی آکھیا ساریاں تو پہلے حضرت مریم نو کچھ نہیں آکھیا، انہاں دے باپ دا نام دا میڑا دیتا ہے، کہندے نے ماں کان ابو کے مرا سوئن وما کانت امو کے بغیر۔ اگلے جہان دے ضابطے دے اندر تے قانون دے اندر اے پیا نظر آندا ہے اللہ دا قرآن آکھدا ہے فلا تزر وازرۃ وزر اخرى، او کوئی کسی دا بوجھ نہیں اٹھا سکتا۔ باپ اپنے اعمال دا آپے جواب دے وے، ماں اپنی جگہ تے جواب دے وے، بھرا اپنی جگہ تے جواب دے وے، اولاد اپنی جگہ تے جواب دے وے۔ اگر اولاد دا قصور ہے تے ماں باپ
साबता देखना है ते दुनिया दे अंदर ओ तैनों कदम कदम ते नजर आएगा और कितने वालिदैन ने और गुनाह ते औलाद दा हुंदा है खमियाजा वालिदैन नो भुगतना पैंदा वे औलाद दे जुर्मां दी सजा वालिदैन नो लैनी पैंदी है इस वास्ते मेरे दोस्ता ये ते अल्लाह दा कुरान पे आखदा है और नाल ही बीबी मरियम दे वालिदैन दा जिक्र आ गया मां काना अबू के मरा सौइन व मां काना तो उम्मु के बगिया और उत्थे दा शक गुजरी है ते उन्हां ने मां ते बाप ते गल कर दित्ती है ईमान वालिया हुण कुरान नाज़िल होवण वाला नहीं है ये ते 14 सदियां गुजर गईयां ने और कुरान नाज़िल हो चुकिया वे अल्लाह दा हुक्म आ चुकिया वे नबी दा पैगाम आ चुकिया वे नबी दी शरीयत आ चुकी है नबी दी तरीकत आ चुकी है उसवाए हसना आ चुकिया वे इत्थे ते हुक्म दिता जा रहा है और दुनिया भर दे वालिदैन नो हुक्म दिता जा रहा है अपने औलाद दे उत्ते नजर रखिया करो उन्हां दे किरदार ते नजर रखो उन्हां दे गुफ्तार ते नजर रखो उन्हां दे तौरो अतबार ते नजर रखो और किदे ए ना होवे कि जुर्म पुत्र करे ते तैनों फड़िया जावे पूछया जावे इस वास्ते अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा रहे ने मुरो औलादकुम बिस्सलाति व हुम अबनाउ सब'i सिनीन वज़रिबूहुम व हुम अबनाउ अशरि सिनीन व फर्रिकू बैनहुम फिल मज़ाजि मेरे पैगंबर ने फरमाया कुल्लु मौलूदिन यूलदु अलल फितरा फअबवाहु युहव्विदानिही औ युनस्सिरानिही औ युमज्जिसानिही और जेड़ा बच्चा पैदा होंदा वे ओ ते फितरत इस्लामी ते पैदा होंदा है ते मां बाप दी मर्जी है ओ भावे ओनू यहूदी बना दे भावे ओनू मजूसी बना दे भावे ओनू नसरानी बना दे औलाद नु चंगा बनाना या माड़ा बनाना ए सेरा ते वालिदैन दे सिर आंदा वे अल्लाह दे पैगंबर फरमांदे ने ओ तेरा बच्चा 7 साल दा होया है ओनू नमाज दा आखिया कर ते 10 साल दा हो के भी नमाज ना पढ़े ओनू मार के भी नमाज पढ़ाया कर इथों ताई ते हदीस मुबारक ओ तू सुनी भी है पढ़ी भी है बयान भी कीती है लेकिन अल्लाह दे नबी दा अगला फरमान भी देखना अल्लाह दे पैगंबर फरमांदे ने व फर्रिकू बैनहुम फिल मज़ाजि अपने बच्चों दे अखलाक ते नजर रख हुण इन्हां दे बिस्तरे जुदा जुदा कर दे इन्हां दे पहलू जुदा जुदा करके कर दे और लफ्जी माना ते यही है ना कि हुण इन्हां दे बिस्तर जुदा जुदा कर दे इस वास्ते कि हुण जवानी दी दहलीज ते बलूगत दी दहलीज ते कदम रखण वाले ने लेकिन मेरे दोस्त इत्थे मुहद्दिसीन ने ये भी इसका मफहूम बयान किया वे कि जदों बच्चे इस उम्र दे अंदर पहुंच जाण उदों वालिदैन दी जिम्मेदारी वध जाती है उन्हां दे अखलाक ते नजर रखना और लिहाजा अपनी औलाद को कोई ऐसा मौका भी फराहम ना करो कि बच्चा किसी बेरहमी दा शिकार होवे हर वेले उन्हां नूं अपनी नजरां दे सामने रखिया करो उन्हां दे उत्ते अपनी नजरां दे सामने ओनू रखिया करो उन्हां दे अखलाक ते पैरा होवे उन्हां दे किरदार ते पैरा होवे उन्हां दे अतबार ते पैरा होवे उन्हां दे कौलो करार ते पैरा होवे और जदों ये सारियां चीज़ां ईमान वालिया अपनी औलाद दी इन्नी तरबियत ते लाजमी कर देना कि उन्हां दी वजह करके ओ तेरी पगड़ी किसे दे पैरां दे थल्ले ना आवे ओ तेरे बूहे ते कोई मेहना लै करके ना आवे कि तेरा बच्चा ओने जनाब साडे ओने जनाब चोरी कर लईए ओने बदजुबानी कर लईए ओने बुजुर्गां दी पगड़ी उछाल लईए ओने किसे दी इज्जत वाल हाथ बढ़ाया वे ईमान वालिया अगर जुर्म बेटे दा होएगा ते गरेबान तेरा फड़या जाएगा सवाल तेरे कोलों कीता जाएगा ये अल्लाह दे नबी दा फरमान है देखना मेरे पाक पैगंबर सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम
مقدمہ پیش ہویا کہ ایک لڑکی نے چوری کی تھی ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ہاتھ کٹنے دا حکم ارشاد فرما دیتا تے نال ہی ایک سوال ہوندا ہے آقا اے وڈے گھرانے دی بیٹی ہے, اے وڈے گھرانے دی بیٹی ہے, خاندانی گھر دے وچوں ہے, لہذا اگر اس دے ہاتھ کٹے گئے تے قبیلے دے نک کٹی جائے گی. حضور ذرا شفقت کیتی جائے کہ دے ہاتھ نہ کٹے جان. اور روایات کے اندر آتا ہے اس نے اتفاق ہے کہ اس بچی دا نام سی فاطمہ. اس بچی دا نام کیا سی بولو؟ فاطمہ سی اس بچی دا نام. تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے جدوں اے گل پیش کیتی گئی نا تے آپ نے ایک تاریخی جملہ ارشاد فرمایا, میرے پیغمبر دا ہر فرمان ہی تاریخی ہے, میرے پیغمبر دا ہر فرمان ہی بے مثال ہے, میرے پیغمبر دا ہر قول انسانیت دے واسطے راہ نجات ہے, فلاح دارین ہے. آپ نے فرمایا لوگو یہ تسی کیڑی گل پہ کرتے ہو, رب کعبہ دی قسم ہے اگر محمد دی بیٹی فاطمہ چوری کرتی تو میں اس کے بھی ہاتھ کاٹنے کا حکم. اگر محمد کی بیٹی فاطمہ وہ چوری کرتی تو میں اس کے بھی ہاتھ کاٹنے کا حکم دیتا. اللہ کے نبی نے ایسا کیوں فرمایا؟ اس کے اندر کیا حکمت ہے, کیا اس کے اندر راز پوشیدہ ہے؟ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے قیامت کی صبح تک آنے والے مسلمانوں کو یہ درس دیا ہے اور یہ تعلیم دی ہے کہ لوگوں خیال کرنا اگر تمہاری اولاد کوئی غلطی کرے تو پھر یہ نہ کہنا کہ چلو کوئی گل نہیں. یہ جملہ بولو, یہ جملہ قانون سب کے لیے برابر ہے. قانون بولو سب کے لیے برابر ہے, ایمان سب کے لیے برابر ہے, شریعت سب کے لیے برابر ہے, نظام سب کے لیے برابر ہے. اللہ کے نبی فرماتے ہیں کہ اگر محمد کی بیٹی فاطمہ چوری کرتی میں اس کے بھی ہاتھ کاٹنے کا حکم دے دیتا. یعنی میں ایسا نہ کرتا کہ چلو میری بیٹی ہے تے خیر ہے اور چلو کوئی گل نہیں ہے, اور ہمیشہ اولاد خرابی ادو ہوندی ہے, اودی خرابی دے اندر اضافہ بھی ادو ہوندا ہے کہ جدوں والدین آکھدے نے چلو کوئی گل نہیں ہے, یہی جملہ چلو کوئی گل نہیں ہے, اوے اج دے بچے نو اوے کل دا جناب شرابی بھی بنا دیندا ہے, یہی جملہ اج دے معصوم نو اوے کل دا چور بھی بنا دیندا ہے, یہی جملہ کہ چلو کوئی گل نہیں ہے, اے اینی گل تے نہیں سی, یہی جملہ اج دے بچے نو کل دا چور بھی بنا سکدا ہے, کل دا ڈاکو بھی بنا سکدا ہے, کل دا زانی بھی بنا سکدا ہے. اس واسطے میرے دوست اگر کوئی ایسا معاملہ ہوئے اللہ دے نبی فرماتے نے فَاضْرِبُوهُمْ اس سارے دے نالوں پہلا فریضہ اس صاحب خانہ تے عائد ہوتا ہے کہ اپنی اولاد دی باز پرس کرے, او دے نال سختی دے نال پیش آوے. او بیٹا کہ اگر میرا سر اچھا تو نہیں کر سکتا کم از کم نیواں تے نہ اچھا نہیں کر سکتا تے میرا سر نیواں تے نہ کر. اولاد دی تربیت دے معاملے دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے تے جناب حسنین کریمین تے بھی نرمی نہیں کیتی. جناب حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جنتی جوانہ دے سردار, اور 5 سال دی کیڑی عمر ہے, 5 سال دا بچہ ہاں جی کیڑی عمر ہے, کتنی سمجھداری ہوندی ہے اس عمر دے اندر. جے اگر امام حسین پاک نے صدقے دی کھجوراں دے وچوں ایک دانا چک کے اپنے منہ دے وچ رکھ بھی لیا ہے, تے میں ہوندا سی آکھنا کیڑی گل, چلو بچہ کی مسئلہ, تو ہوندا کہنا سی یار کیڑی گل ہے بچہ ہے. لیکن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی انگلی مبارک امام حسن دے حلق میں پا کے کھجور نو باہر کڈیا کہ ایک رائی دے
ساڈا حق نہیں ہے تے او ساڈے پیٹ دے اندر بولو پیٹ دے اندر نہ جاوے. اتنی سختی فرمائی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اولاد دی تربیت دے معاملے دے اندر. مسلمانوں آج ضرورت اس امر دی ہے کہ ہر بندہ اپنی اولاد دی تربیت کرے. ہر بندہ اپنی اولاد نو قرآن و سنت دے معاملے دے اندر صحیح رستے تے انہاں نو گامزن کرے. ہر بندہ اپنی اولاد دی صحیح رہنمائی کرے, صحیح تربیت کرے. یہی وہ حق ہے کہ جس حق دے اندر آج اسی کوتاہی کرنے ہاں. سانو کوتاہی کرنی چاہیے, بولو کوتاہی کرنی چاہیے. ہر بندہ اپنی اولاد واسطے اچھی دنیا دا انتظام کرتا ہے, لیکن قرآن کی آکھدا ہے, قرآن آکھدا ہے لیکن قرآن تینوں آکھدا بھی ہے دنیا واسطے اچھی اولاد چھوڑ کے جا. دنیا واسطے اچھی اولاد چھوڑ کے جا. اور دیکھو مسلمانوں, والدین اگر اپنا حق پورا ادا کرن, پھر اس تو بعد اگر اولاد بہک جاوے تو پھر والدین میں قصور. حضرت نوح علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر نے تربیت دے اندر انہوں نے تو کمی نہیں سی چھڈی, لیکن قرآن نے کی آکھیا انہو لیس من اہلک انہو عمل غیر صالح, کہ اے نوح بے شک وہ تیرا پتر ہے, لیکن جب وہ سادہ نہیں بنیا تو میرا تیرا بھی, بولو میرا تیرا بھی نہیں. فحال بینہم الموج فکان من المغرقین. یہ تو اللہ کا قرآن آخری ہے کہ جناب نوح پیغمبر دیکھتے رہ گئے کہ آپ کا نافرمان بیٹا طوفان دیا لہرا دا شکار ہو گیا, غرق ہو گیا. یہ اللہ کا نظام ہے میرے دوستو. اس واسطے اولاداں چنگیاں بھی ہوندیاں, مندیاں بھی ہوندیاں. دعا اے کریا کر کے اللہ اولاد دے تے چنگی دے, اولاد دے تے بولو. کئی اولاداں ہوندیاں نے جڑیاں ماں باپ نو مکہ تے مدینہ وکھا دیندیاں نے. کئی اولاداں او ہوندیاں نے جڑیاں ماں باپ نو جیلاں وکھا دیندیاں نے. اس واسطے میرے دوستاں, میرے بزرگاں, اپنے اللہ کمی نہ چھڑ, انہاں دی تربیت دی اندر پھر معاملہ رب دے حوالے کر دے. ہے اکو والے انگوراں دی, کچھ میٹھے نے کچھ کھٹے نے, اور میرے مولا تیریاں اور قدرتاں دے کی سونے نقشے کٹے نے. اور کتے تانگیاں جنہ کرایا نہیں, کئی وچ جہازاں اڈے نے. اور کتے غماں تو چھٹی اور ملدی نہیں, تے کئی خوشیاں دے وچ اٹے نے. دعا ہے اللہ کریم تانوں میں سب نو اپنی اولاد دی اچھی تربیت کرنے دی توفیق عطا فرمائے. وآخر